چوسی امبی ورگا مونہہ اے۔ تہاڈا انج خربوزہ پاٹا ہوندا اے۔ توں ایڈا موٹا کیوں ایں؟ میں پانی چ سوندا۔ میں سنیا تسیں مالٹا چلے او، اوتھے جا کے مالٹے چھلو گے۔ تیرا کھلے میدان ورگا سر اے، دس تے سہی۔ دیگ پکے پئی تے اوتھے دھمال پائی جان، پائی جان۔ اوہناں کہیا، یار، اسیں تے پاپ کارن لے کے جانا۔ پچھدا تے پیا واں، دسو کیہنوں کہندے نیں؟ تسیں دسو۔ مرے جیویں کسے نے چوہی گھما کے ماری ہوندی اے۔ ایہہ مونہہ وی پلاسی ورگا ای لا لو، کھلی پلاسی لا لو۔ دُر کہ گڑ؟ او گڑ، دُر، دُر، گڑ۔ نکی چوہی دے مونہہ والا۔ نہیں، نہیں بھائی۔ السلام علیکم سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر عمران تے تسیں ایس ویلے ویکھ رہے او بھلیکھا ٹی وی۔ تے تہانوں ساریاں نوں جی آیاں نوں کہندے آں۔ تے اج فیر تہاڈا ویر اک واری حاضر اے شغل میلہ پروگرام نال۔ تے نالے لوکاں نال لاواں گے شغل میلہ تے نالے اوہناں نوں اوکھے اوکھے سوال پچھ کے بھونچلاں چ پاواں گے۔ تے چلو آؤ بھونچلاں چ پائیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے؟ جی، وحید احمد۔ اچھا وحید، مینوں ایہہ دسو کہ انسان دے جسم دا اوہ کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال نیں؟ بھاویں تہاڈے سر تے وال نہیں ہیگے، لیکن تسیں اوہ دسو۔ ہاں، اتے وی وال نیں۔ تھلے وی وال نیں۔ اونج تے تسیں مینوں کہہ رہے سو مینوں کنگھی کر لین دے، نہ تہاڈے سر تے کوئی وال اے، جلد تے کنگھی کری جا۔ تے سر جی، کنگھی کراں گے تے نظر آئے گا نا سارا کجھ۔ چلو دسو۔ آہے، سر دے تے داڑھی دے۔ نہیں۔ اوہ کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال؟ اتے وی تھلے وی وال نیں تے تھلے وی وال نیں۔ چلو مینوں دسو، گڑ نوں انگلش چ کی کہندے نیں؟ گڑ نوں؟ Sugar can. Sugar can نہیں، اوہ تے گنے نوں کہندے نیں تے گڑ۔ اوہ چلو دس دیو کہ میں سوں جاواں۔ سوں جاؤ تسیں، اللہ تہانوں سوائے۔ بھائی صاحب، بڑا چوسی امبی ورگا مونہہ اے تہاڈا۔ تہاڈا انج خربوزہ پاٹا ہوندا اے۔ ہائے، تہاڈا انج جیویں ٹھیپا رگڑ کے جیب چ پایا ہوندا۔ تہاڈا انج جیویں بجلی گئی ہوندی اے۔ تہاڈا انج جیویں باندر گھما کے دیوار چ ماریا۔ او بھائی، تسیں ڈھاڑی او۔ ٹھیک ہو گیا نا کم؟ پر جواب نہیں تہانوں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے؟ فرمان علی۔ ناں کی اے؟ فرمان علی۔ فیر دس، کی ناں اے؟ فرمان علی سر۔ فرمان علی؟ جی۔ اچھا، فرمان علی، مینوں ایہہ دس کہ انسان دا اوہ کیہڑا حصہ اے، جسم دا کیہڑا حصہ اے جیہدے اوہدے اتے وی وال نیں، تھلے وی وال؟ کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں تے تھلے وی وال نیں؟ اوہ جسم دا کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال نیں؟ ایہہ سر ای اے سارا، ایہہ سر دے اتے وی وال نیں تے تھلے وی، داڑھی دے وی وال نیں۔ اوہ سوچ بجو۔ صحیح ہے، یہی ہے سر۔ توں ایڈا ماڑا کیوں اے ویسے، مینوں دس؟ کھاتا ہوں۔ روٹی گھٹ کھاتا ہوں۔ توں ایڈا موٹا کیوں اے؟ میں پانی چ سوندا۔ ہاں، پانی چ سوندا اے۔ اچھا، میں تو اچھا، چل دس۔ جی، جی۔ اوہ کیہڑا حصہ اے؟ انسان دے جسم دا کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال نیں؟ کہہ توں دتا سر، سر۔ او نہیں سر، بجو مونہہ اے، سر نہیں، صحیح گل دس۔ صحیح تینوں کہیا پا نا، ایڈا روٹی کھا کھا کے توں ایڈا موٹا ہو گیا، ہن کی تینوں دسیے؟ اوئے، اچھا، توں پٹھان اے کہ مسلمان؟ میں پہلا جو ہے نا مسلمان ہے، پھر پٹھان ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے؟ بشیر خان۔ او توں وی پٹھان او، پہلا وی پٹھان۔ او کوئی ٹرک تے نہیں الٹیا پٹھاناں دا؟ وزیر اعظم وی پٹھان ہیگا۔ اوئے، اوہ چلا گیا اے۔ اوہ رو رہیا۔ رہ گیا۔ اچھا یار، مینوں ایہہ دس کہ انسان دا اوہ کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال؟ انسان دا ویکھیا نہیں اج تک۔ تے بھاویں نا ہتھ کھول لو، کاہدا ڈر اے؟ تسیں پشور کھلو۔ مچھ تے داڑھی۔ نہیں، انسان دا کہہ رہیا، انسان چ عورتاں وی ہوندیاں نیں، عورتاں دی داڑھی۔ بھروٹے۔ بھروٹیاں تے وی نہیں گل۔ ہور دسو۔ نہیں پتا۔ ہیں؟ نہیں پتا۔ تے جا کے سوں جاؤ فیر۔ میں سنیا تسیں مالٹا چلے او، اوتھے جا کے مالٹے چھلو گے؟ نہیں، میں کنوں چلا واں۔ کنوں، کنوں چلا واں۔ کنوں چلے او؟ کنوں چلے او؟ کنوں۔ نہیں، تسیں ایڈے ماڑے کیوں؟ بس ایہہ مینوں لگدا تہانوں گرمی لگ گئی۔ نہیں، گرمی نہیں لگی۔ ہلے تہانوں بھاویں میں ویکھ لیا، ہن تسیں اپنے آپ نوں ڈاکٹر نوں وکھاؤ۔ نہیں، نہیں، بس محنت زیادہ کرنے آں۔ محنت زیادہ۔ کاہدی محنت کردے او جیہڑے ایڈے ماڑے او؟ ہر طرح دی محنت۔ صابن سوبن تے نہیں؟ نہیں صاحب۔ نہان لگے صابن نہیں لاندے؟ لانے آں۔ او میں کہیا ریت نال سر دھو لے۔ نہیں، میرے دو لگدے نیں صابن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے؟ میرا نام محمد شرافت۔ شرافت، مینوں ایہہ دس کہ انسان دے جسم دا اوہ کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال؟ دس تے سہی۔ یار بادشاہ، اے میرا مائیک چھڈ دے، نس چلیا کدے۔ میں مشورہ کرنا چاہ رہا ہوں۔ تم لائف لائن استعمال کرو گے؟ ہاں جی۔ کون سی، فون تے فرینڈ؟ نہیں، فرینڈ۔ امی کولوں پچھنا۔ بھائی کولوں، دوست کولوں۔ Phone a friend? جی بھائی جان۔ کمپیوٹر، فون اے فرینڈ کی سہولت دی جائے۔ جی، ذرا ذرا پلیز۔ او یار، دس۔ آ یار، ادھر آ وقاص بھائی۔ دس، تیرا کھلے میدان ورگا سر اے، دس تے سہی۔ اے ادھر میرے ول ویکھ یار۔ دس یار۔ بڑا کتے تیرے سر چ شے وجی ہوندی اے۔ دس۔ اچھا، نہیں پتا۔ نہیں پتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے؟ محمد عامر۔ عامر، انسان دے جسم دا کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال نیں؟ اتے وی وال نیں، تھلے وی وال نیں۔ نہیں علم نہیں۔ اچی تے بولو نا سر۔ نہیں، علم نہیں ہے باس۔ لگدی مینوں لگدا۔ نہیں، علم نہیں ہے باس۔ کیوں نہیں علم؟ تسی دس دیو۔ تسی مینوں کہہ رہے او روٹی کھلنی اے ٹھہر کے۔ ہاں۔ نہیں علم ہے اس چیز دا، مطلب انہاں کہہ دینا چاہیدا کہ ایہہ بھاویں وی اک دیگ پکے پئی تے اوتھے دھمال پائی جان، پائی جان۔ اوہناں کہیا، یار، اسی تے پاکپتن لے کے جانی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کی ناں اے؟ واجد علی۔ واجد، انسان دے جسم دا اوہ کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال نیں؟ کیہڑا؟ میں تہانوں پہلے کہیا سی، میں باوضو بیٹھا ہاں تے شرارت نہیں کر رہے، صحیح، سچی مچی سوال۔ توں مل لے پہلے اگے ہو کے۔ نہیں، ذہن وچ نہیں۔ اچھا، گڑ نوں انگلش؟ کیہنوں؟ گڑ نوں انگلش؟ گولڈ نوں؟ گڑ، گڑ۔ دوہرا، دوہرا۔ دوہر، دوہر۔ اوہ کہتا اے۔ گڑ، گڑ۔ سن لیا ای، دوہرا، دوہرا۔ دسو۔ نہیں۔ گڑ۔ شوگر۔ کٹھے کٹھے نہ ہووو، جواب دیو۔ شوگر۔ شوگر چینی نوں کہندے۔ کیہنوں کہندے نیں؟ تسی دسنا، مینوں نہیں پتا۔ پچھنا تے پیا واں، دسو کیہنوں کہندے نیں؟ تسی دسو۔ بھاویں پچھنا تے پیا واں، دسو۔ مینوں ایہہ دسو کہ بڈھی بندے نوں نہیں اوہ چیز دیندی جیہڑی سارے بندیاں نوں دیندی اے۔ ہسدے کیوں پئے او؟ شرارت نہیں، سوال۔ ہسدے کیوں پئے او؟ تو طریقے۔ کیہڑی چیز اے؟ ادھر آ، چاہ پیا ایہناں نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی سر۔ کی ناں اے؟ فیصل قریشی۔ فیصل قریشی۔ اچھا فیصل قریشی، مینوں ایہہ دس، اوہ جسم دا کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال؟ نہیں۔ تے کہندے سی ایہہ بڑا فنی اے۔ نہیں، میں نہیں فنی۔ تسی امبی دے منہ والا۔ کوئی گل نہیں۔ دس تے سہی۔ مرے جیویں کسے نے چوئی گھما کے ماری ہوندی اے ٹرک۔ کوئی وی نہیں لانی گل۔ بول یار۔ نہیں یار، موڈ نہیں اے۔ اچھا، سوال دا جواب۔ نہیں۔ موڈ نہیں اے، ایڈا توں شوکی خان دا منڈا۔ ہاں جی، ہاں۔ انج دا ہی ہاں۔ یار فیصل، دس۔ ہاں۔ تیرا کڈا وڈا۔ تصویر لے لے میری، گھر لا لے۔ تصویر لے لے، گھر جا کے ویکھ۔ نا دسو۔ کچھ نہیں۔ اچھا، گڑ نوں انگلش چ کی کہندے؟ کس کو؟ گڑ نوں۔ در۔ گڑ۔ اچھا، نہیں پتا۔ کی ناں اے؟ میرا نام کچھ نہیں اے، رکھنا اے۔ ہلے رکھنا اے؟ ہاں۔ او در۔ میرا مطلب اے کہ گڑ نوں کی کہندے نیں انگلش؟ تسی ساریاں کول پچھ رہے، تسی دسو کی کہندے نیں۔ میں پروگرام دے اینڈ تے۔ سارے پروگرام کدوں اینڈ تے دسو گے؟ پروگرام دے اینڈ تے دسو گے۔ اودوں لا کے پچھن گے 5-10۔ ایہہ اج 10 سالاں بعد کھل کے ہسیا، ہن ایہدی قبر کھل جانی۔ بن گئی، بن، کیوں نہیں کھلی؟ ایہہ ویکھو نا، صحیح منہ بنیا کہ نہیں؟ منہ کی بنیا؟ بنیا کہ نہیں بنیا؟ پلاسی ورگا۔ پلاسی ورگا۔ تہاڈا منہ کنج دا؟ میرا منہ وی پلاسی ورگا ای لا لو، کھلی پلاسی لا لو۔ دسو۔ گڑ نوں دسو کی کہندے نیں؟ اچھا، مینوں ایہہ دسو کہ انسان دے جسم دا اوہ کیہڑا حصہ اے جیہڑے اتے وی وال نیں، تھلے وی وال؟ بچے کول بیٹھے نیں سارے۔ شرارت تے نہیں کر رہے، بڑا تیرا چھتر ہو کو۔ کیا جی؟ نہیں، جانی نہیں بن سکدے تسی۔ آئے، تے جانی دے لیول تے جا رہے تسی۔ نہیں، سوری سر، سانوں پتا نہیں ہیگا، تسی دسو ہن۔ سارے بھراواں نوں دسو نا۔ کیوں دسیے تینوں؟ دے پیسے۔ کنے چاہیدے؟ 5000۔ ہیں؟ 5000۔ 5000؟ 5000۔ قائداعظم ویکھیا تسی؟ نہیں۔ ہیں؟ میں اودوں پیدا ہی نہیں۔ تے کہندے تسی کی کرنا 5000؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے؟ ظفر۔ ظفر، انسان دے جسم دا کیہڑا حصہ جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال؟ نہیں سر، نہیں پتا۔ کیوں نہیں پتا تینوں؟ توں ایتھے کی لین کھلوتا جے تینوں اس گل دا نہیں پتا؟ بس پتا ہی نہیں۔ تینوں نہیں سی پتا میں آنا اے، توں یاد کر کے رکھدا۔ ٹھیک ہو گیا۔ تینوں کیوں نہیں پتا؟ ہن تسی آ کے دس دیو تسی۔ نہیں، تینوں پتا کیوں نئیں؟ تینوں نئیں پتا میں آنا اے، تیرے کول سوال کرنا اے؟ مینوں جواب دے۔ میں سوچیا ای نئیں سی یار۔ چل مینوں دس، گڑ نوں انگلش چ کی کہندے؟ گولڈن۔ دور، گڑ نوں انگلش چ کی کہندے نیں؟ گولڈ کہندے۔ گولڈ نئیں، در، در، گڑ، گڑ۔ در، در۔ او گڑ۔ او بھائی در، در، گڑ، گڑ۔ در کہ گڑ؟ او گڑ، در، در، گڑ۔ نئیں، مینوں نئیں پتا۔ آ توں اگے آ۔ در، در، گڑ۔ در، در، گڑ۔ گڑ، در، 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 گڑ۔ گڑ نوں۔ نئیں، میں پڑھیا لکھیا نئیں۔ توں کیوں نئیں پڑھیا لکھیا؟ مینوں دس ہاں، توں کیوں نئیں پڑھیا لکھیا؟ میں سکول گیا ای نئیں۔ کیوں نئیں گیا توں؟ ویکھیا سکول دا منہ۔ چل آ، میں تینوں سکولے چھڈ کے آواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، کی ناں اے تیرا؟ محمد علی۔ اچھا محمد علی، مینوں دس کہ انسان دے جسم دا اوہ کیہڑا حصہ اے جتھے اتے وی وال نیں، تھلے وی وال؟ اتے وی وال نیں، سارے حصے تے وال نیں بھائی۔ نئیں بھاجی، صحیح دا۔ ہاں ہاں، سارے حصے تے وال۔ سر تے، بغلاں تے، سینے۔ اوہ جسم دا کیہڑا حصہ اے جیہدے اتے وی وال نیں، تھلے وی؟ نوہاں تے۔ دس چوئی چاولا، دس۔ اوہ کیا میاں؟ بلکہ تروئی چاولا۔ تہانوں دسیا تے سارے پاسے وال ہیگے نیں۔ ہاں، سارے پاسے وال ہیگے۔ نئیں، صحیح دس۔ اچھا، در، در، گڑ نوں انگلش چ کی کہندے نیں؟ گڑ نوں، گڑ دا نئیں۔ در، در، گڑ نوں انگلش چ کی کہندے نیں؟ او در، در۔ او گڑ، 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 در، کی کہندے نیں انگلش چ؟ گڑ دا نئیں پتا، در در کی ہوندا اے؟ میں کہیا گڑ نوں انگلش۔ گڑ نوں مڑ۔ مڑ، در۔ او گڑ نوں انگلش چ کی کہندے نیں؟ گڑ نوں انگلش وچ کی کہندے نیں؟ کی کہندے نیں؟ کی کہندے نیں؟ مینوں کی پتا، تینوں کی پتا؟ بھائی، تسیں دسو نا، مینوں پچھ رہے او، تسیں دسو۔ اچھا، توں ایڈا ماڑا کیوں؟ تسیں ماشاءاللہ صحت مند کیوں او؟ میں تاں روٹی بہتی کھانا، توں؟ میں تھوڑی کھانا ایس واسطے۔ تینوں تاں لگدا کڑکی چ پا کے روٹی دیندے۔ نئیں نئیں بھائی، چھابی چ پا کے دینی اے۔ چھابی چ پا کے دیندے نیں کہ ایہہ اک مہینہ کھانی؟ نئیں نئیں بھائی، مہینہ نئیں لنگھدی۔ ہفتہ؟ مہینے چ کئی ڈشاں کھا لئی دیاں سی۔ کئی ڈشاں؟ کئی۔ پلاسٹک دیاں ڈشاں وی کتر جانا۔ ہاں جی۔ نکی چوئی دے منہ والا۔ نئیں نئیں بھائی، ماشاءاللہ ایڈا وڈا منہ اے تہاڈا۔ میں اک گل کراں؟ ہاں، نئیں، کر، کر۔ نئیں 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 نئیں، انج نئیں ہوندا۔ کر، کر، جیویں کپی کٹی ہوندی۔ نئیں نئیں، انج نئیں ہوندا۔ کر، کر۔ نئیں، انج نئیں ہوندا، انج نئیں ہوندا۔ مار دے جگت۔ نئیں بھائی۔ او مار دے، مطلب کہ توں جگت نہ ماریں، تینوں قبض ہو جانی۔ او بھائی، تسیں رو پینا۔ نئیں، میں نئیں روندا، توں مار۔ نئیں نئیں بھائی، تسیں رو پینا۔ نئیں، میں نئیں روندا۔ میری گل من لو، تسیں رو پینا۔ میں نئیں روندا۔ من لیا تاں۔ سجنو تے مترو تے بیلیو، ایہہ سی اج دا ساڈا شغل میلہ پروگرام۔ تے ساڈے سن اوکھے اوکھے دو تن سوال جیہڑے کسے نوں وی نئیں آئے۔ تے پہلا سوال ساڈا ایہہ سی کہ جسم دا کیہڑا حصہ جیہدے اتے وی وال نیں، تھلے وی وال نیں؟ تے اوہ سی پلکاں دا چمٹا وجا کے، میرا مطلب اے کہ پلکاں۔ تے بہرحال کسے نوں وی نئیں آیا تے نہ کسے نوں در دی انگلش، میرا مطلب اے کہ گڑ دی انگلش آئی اے۔ تے سانوں دیو اجازتاں ایتھوں۔ نیکسٹ پروگرام دے وچ فیر اسیں لوکاں نال لاواں گے شغل میلہ۔ تے جے ساڈی ویڈیو چنگی لگے تے ایہنوں کر دینا سبسکرائب، یعنی کہ نال گھنٹی دے بٹن نوں لازمی نپ دینا، جیہدے چ آواز آئے گی ٹن۔ تے مینوں تے سوہنے کیمرہ مین شہریار نوں ایتھوں اجازتاں دیو۔ پاکستان زندہ باد۔